अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्हम्दुलिल्लाहि नहमदुहू व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु। व नशहदु अन ला इलाहा इल्लल्लाहु व नशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। क़ालू सुब्हानक ला इल्म लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि अस्समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सुम्मा क़सत क़ुलूबुकुम मिन बादि ज़ालिका फ़हिय कल हिजारति औ अशद्दु क़स्वा व इन्न मिनल हिजारति लमा यतफ़ज्जरु मिन्हुल अन्हार व इन्न मिन्हा लमा यशक़्क़क़ु फ़यख़्रुजु मिन्हुल माअ व इन्न मिन्हा लमा यहबितु मिन ख़शियतिल्लाह। सदक़ल्लाहुल अज़ीम। रहमत तेरी दरिया इलाही हद हर दम वगदा तेरा। जे एक कतरा बख्शे मैनू ते कम बन जावे मेरा। जे मैं वेखा अपने अमला वल्ले ते कुछ नहीं मेरे बल्ले। जे मैं वेखा तेरी रहमत वल्ले ते हो जाए बल्ले बल्ले। हर कोई आखे मेरा मेरा ते मवी आखा मेरा। इंज ते मौला गल नहीं बनदी कदी तू ही आख छड़ मेरा।
مختصر حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے دعا ہے کہ اللہ تعالیٰ میری اور تہاڈی طرفوں روزہ انور تے کروڑ ہاتھ درود دی برکھا برسائے۔ ناظرین محترم، ماہ رمضان دا دوسرا خطبہ جمعۃ المبارک میں دعا کرنا اللہ جڑے ذوق شوق نال مسجد دے اندر پہنچے نے اللہ ساریاں پریشانیاں دور فرما، اللہ جڑے بیمار نے مکمل شفائے کامل عاجلہ عطا فرما۔ ساڈی مسجد عظیم نمازی حاجی اشرف صاحب خصوصی دعا کرو اللہ پاک مکمل شفائے کامل عاجلہ عطا فرمائے۔ میرے بھائیو، اللہ پاک نے انسان دا وجود بنایا ہے تے وجود بنان تو بعد اس دے اتے مکمل اللہ پاک دا کنٹرول ہے، اور اللہ پاک دا مکمل کنٹرول ہون دے باوجود اللہ پاک نے عارضی طور سے انسان بھی انسان دے وجود دے اتے اختیار دیتا ہے کہ انسان دا دل کرے اپنا ہاتھ مبارک اٹھائے، انسان دا دل کرے گفتگو کرے، انسان دا دل کرے وہ کوئی چیز دیکھے، انسان دا دل کرے وہ کوئی چیز سنے۔ اے عارضی میرے رب نے انسان کو اختیار دیتا ہے، لیکن مستقل اور ہمیشہ اختیار میرے اللہ پاک دا ہے، اور انسان اپنے پورے اعضاء دے اتے کنٹرول کر دیا ہویا۔ انسان دی ایک ایسی چیز ہے کہ انسان چاندیا ہویا بھی کنٹرول نہیں کر سکتا، او جے انسان دیا اکھان دا آنسو۔ انسان جتنا بھی کنٹرول کر لوے لیکن اپنے آنسووں تے کنٹرول نہیں کر سکتا۔ اے آنسو انسان دی اکھ دے اندر بیماری دی حالت دے اندر آ جان، اے انسان دے اکھ دے اندر آنسو اولاد دی نافرمانی دے اندر آ جان، اے انسان دی اکھ دے اندر آنسو اللہ پاک دی اولاد نہ دین دی وجہ تو آ جان، لیکن انسان ان آنسووں تے کنٹرول کر سکتا نہیں۔ میرے بھائیو، اللہ پاک نے جناب دنیا دے اندر مختلف چیزاں بنائیاں نے تے بڑیاں طاقتور بنائیاں نے، جس طرح پہاڑ اور پتھر بڑا طاقتور ہے، لیکن میرے رب نے لوہے نو اس تو طاقتور بنایا ہے کہ ایک ضرب لگ دیے پتھر بھی ٹوٹ جاندہ ہے۔ پھر میرے رب نے جناب لوہے تو بھی طاقتور چیز بنائی ہے، آگ جڑی لوہے نو پگلا چھڑ دیئے، لال کر چھڑ دیئے، پانی بنا چھڑ دیئے۔ پھر آگ تو بھی طاقتور ایک چیز ہے جس کا نام ہے پانی۔ پانی جڑا آگ نو ختم کر دیندہ ہے۔ اس سے تیرا میرے بھائیو جڑا انسان دی اکھ چوں نکلن والا قطرہ ہے، اے اللہ پاک دی جہنم نو بجا چھڑ دے، جہنم دی آگ نو ٹھنڈیاں کر دیندہ ہے۔ آئیے سوگے میں جانا چاہنا، اللہ پاک نے انسان دی اکھ دے اندروں نکلن والے قطرے دی بڑی عظمت دے شان اور مقام رکھے ہے۔ اگر مومن دی اکھ چوں نکلے، سیدنا ابراہیم علیہ السلام دی اکھ دے اندروں ایک قطرہ نکلے تے اللہ پاک نمرود دی آگ نو ٹھنڈیاں کر دیندہ ہے۔ اگر ایک قطرہ سیدنا یونس علیہ السلام دی قوم دی اکھاں دے اندر ایک قطرہ آئے، اللہ پاک آیا عذاب واپس لے جاندہ ہے۔ اسی طرح پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دیا اکھاں اندر یہی قطرات آ جان تے اللہ پاک اسمانہ تو جنگ بدر دے اندر 5000 فرشتے نازل کر کے مدد کر دے۔ میرے بھائیو، یہی انسان دی اکھ دے اندر جڑا قطرہ ہے، سیدنا موسیٰ علیہ السلام دیا اکھاں اندروں نکل دینے، میرا رب دریا دے اندر رستے بنا دیندہ ہے۔ یہی قطرے انسان دی اکھ دے اندروں نکلن، توبہ دی شکل دے اندر اللہ پاک 80 اور 70 90 100 سال دے گناہاں اللہ پاک معاف ہی نہیں بلکہ نیکیاں بنا دیندہ ہے۔ میرے بھائیو، اس قطرے دے حوالے دے نال اکھ دے اندروں نکلن والا قطرہ، اکھ دے اندروں بہن والا آنسو، ایدہ میں تذکرہ کرنا چاہنا پوری کائنات دے امام جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح البخاری دی روایت ہے، آپ نے فرمایا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ۔ اللہ پاک دے پیغمبر نے فرمایا جدو بندہ تنہائی اندر بیندہ ہے، جدو لگ بندہ جناب الگ ہو کے بیٹھ جائے، اللہ پاک نے فرمایا میرا ذکر کر دائے تے نالے اکھیں اندروں آنسو بہان دائے۔ اللہ پاک نے فرمایا ایدہ تنہائی اندر بیٹھنا تے دے آنسو نکلنا ہے۔ اللہ پاک نے فرمایا مینوں بڑے محبوب نے، میں دے گناہ معاف کر دینا ہے، بلکہ گناہوں میں نیکیاں بنا دینا تے نیکیاں بنا کے میں نو جہنم دی اگ تو دور کر دینا ہے۔ آئیے جناب مہینہ جہنم تو دور ہون دائے تے جنت دے قریب ہون دائے۔ آئیے اللہ پاک دا قرآن فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ اللہ پاک نے فرمایا سونے تسی نہیں ویندے انہاں لوگاں نو جدو تسا قرآن پاک پڑھ دے ہو، تسا نہیں ویکھیا کدی انہاں لوگاں نو ترا اعینہم، تسی قرآن پاک پڑھ دے ہو انہاں دی اکھاں دے اندر آنسو آندے نے، او اللہ پاک دے اگے روندے نے، رب دا کلام سن کے روندے نے، اللہ پاک دا ذکر سن کے روندے نے۔ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ۔ سونے جدوں تسی قرآن پاک پڑھ دے جے انہاں دی اکھاں اندر آنسو آندے نے تے کہندے کی نے یقولون ربنا آمنا، اے اللہ اساں سن بھی لیا ہے، اللہ سو ایمان بھی لین چاہے، اللہ ساڈا کیدا ہے روزیاں دین والا تو ہے، اللہ ساڈا کیدا ہے زندہ رکھن والا تو ہے، اللہ ساڈا کیدا ہے موت دین والا تو ہے، اللہ ساڈا کیدا ہے جناب تریاں نو ڈوبن والا تو ہے تے ڈوبیاں نو تارن والا تو ہے، اللہ ساڈا کیدا ہے کہ آپ پوری کائنات دا نظام چلان والا ہے، اکو مالک تے کلا ہے، کائنات دا نظام چلان والا ادا مالک ہی کوئی تے کلا اللہ ہے، اور دنیا ہی کائنات دے لوگوں اللہ پاک ہی چلان دا نظام دنیا دے۔ فرمایا یقولون ربنا آمنا فاکتبنا مع الشاہدین، اللہ اللہ شارگ تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا، شارگ تو نیڑے اللہ سانو سمجھی نہ گلا، اے عابد او معبود اسی ساجد او مسجود، اے عابد او معبود اسی ساجد او مسجود، ساڈا اس بن نہیں واللہ، ساڈا اس بن کوئی نہیں واللہ سانو سمجھی نہ تو کلا، یقولون ربنا آمنا فاکتبنا مع الشاہدین۔ آئیے قرآن پاک دا اگلا میں مقام پڑھنا چاہنا ہے، جڑے اہل علم نے رب دے قرآن نال تعلق رکھن والے نے انہاں دیاں کیفیتاں رب نے بیان کیتیاں نے۔ فرمایا وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا۔ اللہ پاک نے فرمایا ایما تدعو فلہ الاسماء الحسنى، اللہ پاک نے فرمایا جڑے میرے بندے نے میرا ذکر سن دے نے تے گوڈیاں پر نے زمین تے ڈگ جاندے نے، میرے بندے یبکون ویزیدہم خشوعا، اللہ پاک نے فرمایا روندے نے میرے اگے، میرے کولوں معافیاں منگ دے نے تے معافیاں منگ دے کہندے کی نے عابد الرحمن عابد اللہ عابد الرحمن، اللہ پاک نو پکار دے نے اللہ تو ساڈا رب ہے
साडा रहमान है। आया कर रब दे घर दे अंदर आके तू भी पुकारा कर आबिदुल्लाह आबिदुर रहमान। अल्लाह तू साडा रब है, तू साडा रहमान है। कदी अल्लाह दे नावां दे वास्ते दिया कर। और लोग कहते ने कि अहले हदीस वास्ते नूं नहीं मनदे, वाबी वास्ते नूं नहीं मनदे। आ वेख रब ने आख्या कुलिदुल्लाह आबिदुर रहमान। कदी पुकारिया कर रब नूं, कदी आख्या कर अल्लाह तू अर रहमानुर रहीम है। अल्लाह तू अल मलिकुल कुद्दूस सलामुल मुमिनुल मुहैमिनुल अजीजुल जब्बारुल मुतकब्बिर अल खालिक अल मालिक अल जब्बार अल कहार अल बसीर अस्समीउ या जुल जलाली वल इकराम। कदी रब दे ना लैके रब नूं पुकारिया कर। आइए जनाब मैं सो के जाना चाहना पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है ए बंदे रब अगे आंसू ना बहान, ए बंदे रब कोलों माफिया ना मंगन, इन्हां दी अखां रब अगे ना डुलन। रब इन्हां नूं तबाहो बर्बाद करके नवी मखलूक ले आएगा, नवे लोगों नूं पैदा करेगा। पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है दुनिया उते आंसू बहान वाले, दुनिया उते रब अगे रोन वाले, दुनिया उते क़याम करके रोन वाले, दुनिया उते रुकू करके रोन वाले, दुनिया उते सजदा करके रब अगे रोन वाले। आका कायनात ने फरमाया क़यामत दा दिन होएगा जिथे कोई साया नहीं मिलेगा। लोग साए नूं तरसणगे, लोग वेखणगे कि काश के थोड़ा जा साया मिल जाए। मेरे पैगंबर ने फरमाया दुनिया ते रोन वाले अल्लाह पाक ने उन्हां वास्ते ऐलान कीता है सब युज़िल्लुहुमुल्लाहु फी ज़िल्लिही। मेरा रब आखेगा मेरे अर्श दे साए दे थले मिंबर लगाओ, सोने दे मिंबर लगा दिते जाणगे, सोने दे मिंबर बिछ जाणगे। ते फरिश्ते कहणगे अल्लाह इत्थे केड़े खुश नसीब बैठणगे, अल्लाह केड़े अच्छे लोग बैठणगे, अल्लाह तेरे केड़े वली इत्थे बैठणगे, अल्लाह ए केड़े तेरे मेहमान होणगे जिन्हां वास्ते मिंबर लगा छड्डे ने, जिस्मान दे साए थले लवा छड्डे ने। अल्लाह पाक कहणगे फरिश्ते जिन्हां दुनिया ते मैनू याद कीता, मेरे अगे आंसू बहाए, दुनिया रो रो के गुजारी, दुनिया माफिया मंग मंग गुजारी, दुनिया आंसू बहा बहा गुजारी है। अज ओ बंदे ए सोने दे मिंबरां उत्ते बैणगे। रोया कर रब के ए महीना रोन दे अल्लाह पाक दे कोलों माफिया मंगन दा है। आइए जनाब मैं सो के जाना चाहना है पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह पाक ने कुरान पाक नाज़िल फरमाया है, फरमाया सुम्मा कसत कुलूबुकुम मिन बादि ज़ालिका फहिया कल हिजारति औ अशद्दु कसवा व इन्न मिनल हिजारति लमा यतफज्जरु मिनहुल अनहार व इन्न मिनहा लमा शक्ककु व यखरुजु मिनहुल माह। क्यों नहीं रोंदा बंदिया है, तेरा दिल पत्थरां नालों भी सख्त हो गया है। मेरे रब ने आख्या पत्थर भी मैनू याद करके रोंदे ने, इंसाना तू क्यों नहीं रोंदा है। सैयदना ईसा अलैहिस्सलातु वस्सलाम पूरी कायनात दे इमाम ने फरमाया है ईसा अलैहिस्सलातु वस्सलाम एक बार सफर कर दिया, जनाब रोन दी आवाज शुरू हो गई है, जनाब रोन दी आवाज आ रही है। ईसा अलैहिस्सलातु वस्सलाम सज्जे वेंदे ने खब्बे वेंदे ने, कोई इंसान नहीं नजर आउंदा है पर आवाज इंसाना वाली सुनाई दे रही है। सैयदना ईसा अलैहिस्सलातु वस्सलाम कहंदे ने मैं एक पत्थर वल्ला गौर कीता ते पत्थर अंदरों रोन दी आवाज आ रही ने, नाले उहदे अंदरों पानी निकल रहा है, रोई जा रहा है ते आंसू बहाई जा रहा है। ईसा अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मैं इहदे नाल कलाम कीता, रब ने ईसा अलैहिस्सलातु वस्सलाम नूं मौजज़ा अता कीता सी। फरमाया
پتھرا تو کیوں رو رہا ہے، کیوں آنسو بہا رہے ہیں، کیوں بل کر آئے؟ انہیں آکھا وقود الناس والحجارہ ہے، انہیں آکھا اللہ پاک نے اعلان کیتا ہے کہ انسان تے پتھر جڑے نے جہنم دا بالن نے، میں رو رہا کہ کدھر میرا رب مینوں جہنم اندر نہ سٹ دے، میں رو رہا اللہ پاک مینوں جہنم کو بچا لوے۔ انسانہ تو کیوں نہیں رو رہا ہے؟ اور بے نمازیہ تو کیوں نہیں رو رہا ہے؟ اور شرابیاں تو کیوں نہیں رو رہا ہے؟ اور دنیا دا ظالمہ تو کیوں نہیں رو رہا ہے؟ اور لوگاں دی جائیداد ہڑپ کرنا رہا ہے، تو رب اگے کیوں نہیں رو رہا ہے؟ رب نے آکھیا پتھر رو رہے نے مینوں یاد کر کے، پتھر رو رہے نے جہنم دی اگ تو۔ اور بے ایمانہ تو کیوں نہیں روندا؟ اور انسانہ اتنا کافر ہو گیا ہے، ثم قسد قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ واشد قسوہ۔ اللہ پاک نے فرمایا پتھر بھی ہوندے نے پر انسان نہیں روندا ہے۔ انسان کیوں نہیں روندا؟ پتھر نالوں بھی زیادہ سخت ہو چکیا ہے، انہیں اپنے رب نو رب نہیں سمجھیا ہے، انہیں اپنے رب دی قدر نہیں کی تھی۔ رب دی قسم رب دا علم ہوئے، رب دی قدر ہوئے تے انسان آنسو بہاندا ہے۔ آئیے جناب میں سو کے جانا چاہنا پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے نوتے ایک واقعہ نازل کیتا ہے۔ وہ واقعہ جناب یوسف علیہ السلام، سیدنا یعقوب علیہ السلام، اللہ پاک دے پیغمبر نے جناب یوسف علیہ السلام بیٹے نے چھوٹے جے ہوندے گم ہو گئے، پائیاں خوہ اندر سٹیا ہے، جناب قافلے والے لگے ویکھدا وکھاندا اگے نکل گیا ہے۔ شام نو باپ نو جھوٹیاں تسلیاں دتیاں، باپ دیاں اکھاں اندر آنسو بہنے شروع ہو گئے، رو رہے نے یعقوب پیغمبر، آوے کو بندیاں روندے نے پیغمبر رب اگے، آوے کو بڑے بڑے رب نہ تعلق رکھن والے رب اگے آنسو باندے نے، تو کیوں نہیں بہاندا ہے؟ سیدنا یعقوب علیہ السلام رات دے روندے نے، وجہ کی ہے پتر بچھڑ گیا ہے، پتر دنیا تو چلا گیا ہے، ہتھی جنہاں دفن کریے لتھیا سے اونا دی بچھڑ گیا دی تاب ہمیشہ پل پل یاد دلان دی۔ یعقوب علیہ السلام رو رہے نے، روندیاں 10 سال گزر گئے، روندیاں 20 سال گزر گئے، نوہاں کہنیاں نے بابا چھڑ دے یوسف نے ہن کتھوں آنا ہے، تو یوسف بدلے روندا رہنا ہے۔ تے جناب یعقوب علیہ السلام روندیاں کی کہندے نے، انما اشکو بسی وحزنی الاللہ۔ اور نوانو جواب کی دیتا ہے یعقوب علیہ السلام نے، میں تو انو مخان واسے نہیں روندا ہے، میں دنیا نو مخان واسے نہیں روندا ہے، یار کسے دی اولاد نہ بچھڑے، رب دی قسمیں جڑے سکون والے بسترے نے انہوں تے بھی نیند نہیں ہوندی، والدین دی نیند اٹھ جاندی ہے۔ یعقوب علیہ السلام کہندے نے، انما اشکو بسی وحزنی الاللہ، میں تے رونا اپنے رب کے، میں تے آنسو بہانا اپنے رب کے، میں تے عرضاں کرنا اپنے رب کے، دنیا واسے نہیں، میرا تعلق میرے رب نالے۔ پھر اللہ پاک نے آنسوان دی لج کیویں رکھی؟ رب آنسوان دی لج کیویں رکھ دائے؟ رب کے کوئی روے رب ضائع نہیں کردا، رب نے پتر لٹایا ہی، فرمایا یعقوب جدوں گیا سی میں تیرے کو لیا سی، اودوں بچہ سی تے اسی نبی بنا کے دیتا ہے، جدوں تیرے کو گیا سی اودوں بچہ سی، اج لٹایا ہی تے مصر دا بادشاہ بنا چھڈیا ہے۔ بہار رب کے ہنسو آئیے جناب اللہ پاک نے فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى
أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ ایک غزوے تو واپس آئے نے. آپ نے رستے دے اندر جناب پڑاؤ کیتا, خیمے لگ گئے نے. صحابہ کرام اپنے اپنے خیمے اندر پہنچ گئے نے. آپ اپنے خیمے اندر پہنچ گئے نے. ایک عورت دوڑ دیے خیمے چیک کر دی پھر دیے, ایک خیمہ ویخ دوسرا ویخ, دوڑ دیا جناب پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جناب خیمے اندر بھی آئی دیکھے ہے تے کہنے لگی اللہ دے پیغمبر جی میرا بیٹا نہیں مل رہا ہے. آخر کار اینا بیٹا خیمے دے وچوں مل گیا ہے. سینے نال لگایا تے سیدھا چونکے نبی علیہ السلام دے کھنو آ گئی. کہنے لگی اللہ پاک دے پیغمبر جی میرا پتر مل گیا ہے. اگر میرا پتر نہ ملدا تے مینوں انج سی جویں میری جان نکلن لگی ہے. اللہ دے پیغمبر جی انج سی جویں مینوں موت ہون لگی ہے. اس بی بی نے گل کر کے اگلی بڑی پیاری گل کیتی ہے. کہن لگی اللہ دے پیغمبر جی میں تواڈے کولوں سنیا ہے تساں فرمایا ہے رب ماواں نالوں وی زیادہ پیار کردا ہے, رب ڈھیر پیار کردا ہے تے رب اپنے بندیاں نوں جہنم اندر کیویں سٹے گا. پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دیاں کاندراں سوا گئے, آپ رونا شروع ہو گئے. فرمایا بی بی رب انہاں نوں جہنم اندر نہیں سٹنا چاہتا ہے, لیکن جڑا رب نوں یاد نہ کرے, رب نال تعلق نہ رکھے, رب نوں دنیا تے بھول جائے, ظلم کردا پھرے, ڈنگراں والی زندگی جیندا پھرے, پھر تے رب نے انہوں اگ اندر سٹنا ہی سٹنا ہے. ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے نبی علیہ السلام بڑی دیر تک روندے رہے, بڑی دیر تک روندے رہے. ایک دن میں آخیا اللہ پاک دے پیغمبر جی نہ رویا کرو اینا ہے, یہ تو اسی تے اللہ پاک دے پیغمبر جی رب نے تے تانوں جنت دا وارث بنایا ہے, جنت دا دروازہ بھی تواڈے حکم نال کھلنا ہے, سب تو پہلا جنت اندر داخل بھی تساں ہونا ہے. پوری کائنات دے امام نے فرمایا عائشہ اج رو لو دنیا تے قیامت دا دن ہوئے گا. لوگ رون گے جڑے دنیا تے نہیں روئے, لوگ رون گے جنہاں دنیا تے آنسو نہیں بہائے, لوگ رون گے جنہاں نے دنیا تے رب نوں یاد نہیں کیتا. اللہ پاک دے پیغمبر نے فرمایا عائشہ لوگ اینے آنسو بہان گے, اینے آنسو بہان گے, آخر کار اکھاں دا پانی مک جائے گا. عائشہ خون چل جائے گا, خون صحیح روایت ہے. آپ نے فرمایا اینا عائشہ خون چلے گا کہ اللہ پاک دے پیغمبر نے فرمایا خون دیا نہراں چل جان گیاں. کوئی کشتی چلان والا عائشہ کشتی بھی چلانا چاہے تے اودے اندر کشتی چلا سکدا ہے. اللہ پاک دے پیغمبر نے فرمایا اج بہا لو آنسو, کل خون دے آنسو بہانے پین گے. اج رو لو رب دے گے او علی مسجد والے ماہ رمضان دا مہینہ ہی دوسرا جمعہ, اج بہا لو آنسو, کل قیامت والے دن خون دے آنسو بہانے پین گے. آئیے جناب میں سو کے جانا جانا ہے. وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ. سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ, آخو رضی اللہ تعالی عنہ, آپ جناب ایک کمرے اندر نماز پڑھ رہے نے, ایک حال دے اندر آپ نماز پڑھ رہے نے. اس حال دے ایک کنارے اندر آگ لگ چکی ہے. صحابہ کرام ویکھیا ہے جناب اس آگ نوں بجھانا شروع کر دیتا ہے. کافی ٹائم لگا, آگ بجھا چھڈی. ادھر سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دی بھی نماز مکمل ہو گئی. صحابہ نے آکھیا علی ڈر نہیں لگا, ادھر حال اندر اگ لگ گئی, اسی بجان اندر مصروف ہاں, قریب اسی کے تینوں اگ جلا
لا دیندی. علی کہن لگے او صحابہ تسی حال دی تے کمرے دی اگ بجھا رہے سو. علی آنسواں نال جہنم دی اگ بجھا رہا سی. علی نو جہنم دی اگ دا فکر سی, تسی دنیا دی اگ بجھا رہے ہو. آئیے جناب کون لوگ نے جڑے جنتی لوگ نے؟ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ راوی لکھ دینے کہ آپ جماعت کرا رہے نے فجر دی, قرآن پاک دی تلاوت کر رہے نے. آپ پر ان عذاب ربک لواقع, ان عذاب ربک لواقع آیتاں پڑھی جا رہے نے تے روئی جا رہے نے. صحابی کہنے میں آخری صف دے اندر کھڑا سا, راوی بیان کر دینے میرے کاناں نے آوازاں سنیاں, عمر انج روئے جویں ہانڈی بالے کھاندی ہے. جناب نماز مکمل ہوئی ہے. اے کون لوگ نے جنہاں نوں رب نے جنتی آکھیا, جنہاں دیاں جیباں اندر جناب جنت دے ٹکٹ نے, لیکن رب اگے آنسو بہا رہے نے. صحابی میں کہندے میں پوچھیا عمر اینا روندے ہو, اینا روندے ہو؟ کہندے تانوں اندازہ نہیں رب دی جہنم دی اگ کنی ڈاڈی ہے. جنی او ڈاڈی ہے عمر تے انہاں رویا ہی نہیں, عمر نے تے انہی پناہ منگی نہیں. رویا کرو رب اگے, رب اگے آنسو بہایا کرو. آجا بندے دنیا تے دوائیاں لے کے تھک چکے ہیں. آجا جناب درباراں دے گیڑے کٹ گئے, تھان تھان دے ٹھڈے کھا گیا کہ گیا. رب نے اولاد نہیں دی تھی, آ رب اگے آنسو بہا, رب اگے رو, رب بیماریاں دور کرے گا. رب اگے رو, رب غربت دور کرے گا. کی منگنا ہے لوگاں کو, کی دے سب دینے لوگ, کی لوگاں مگر لگا پھرنا ہے جڑے خود منگ کے کھان والے نے. اے تینوں کتھوں دے سکدے نے؟ آ منگ اولاد رب کو, سجدے کر رب نو, بہا آنسو رب اگے, رب تینوں اولاد نال نوازے گا. آئیے جناب میں سوگے جانا چاہنا ہے. محمد صاحبی رحمت اللہ علیہ انہوں نے اپنی کتاب دے اندر ایک واقعہ نقل کیتا ہے. کہنے لگے 9 طالب علم بصرے دے اندروں چلے نے, جناب مصر دے اندر پہنچے نے. ایک حدیث دے امام نے انہاں کولوں دین سکھن واسطے آئے نے. حدیث دیاں کلاساں لینیاں شروع کر دتیاں. قال اللہ قال رسول اللہ پڑھنا شروع کر دیتا ہے. پڑھتے رہے کچھ دن گزرے. جناب جڑا کھانے پینے دا راشن لیاندا سی مک گیا ہے. ہن روٹی کھان واسطے کچھ نہیں. ہن 9 طالب علم جناب کی کہندے نے ہن جے دین پڑھنا ہے تے لوگاں کولوں منگنا پے گا. ہن دین پڑھنا ہے تے لوگاں کولوں روٹی منگنی پے گی. ہن دین پڑھنا ہے تے صبح بھی لوگاں کو منگنا پے گا, شام نو بھی لوگاں کولوں منگنا پے گا. جناب 9 جانے گلاں کر دے نے, اے رب دے ولی میں قربان جاواں اللہ جتھے لیٹے نے انہاں دی قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما. اے دین دے خادم نے رات نو قرہ پایا. نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے جدوں کٹھے ہو کسے کو کم لینا چاہو تے قرہ پا لو. حدیث کے مطابق قرہ ڈال لیا, نواں نام لکھے. فرمایا جا پہلا نام نکلے گا صبح نو روٹی مانگ کے لے آئے گا تے سانو کھوائے گا. اگلے نمبر تے دوسرا جائے گا, پھر تیسرا جائے گا. جناب قرہ ڈال چھڑیا ہے. قرہ نکالیا تے قرہ نکلے سفیان بن حسن البصری رحمت اللہ علیہ. جدوں انہاں نے چٹ ویکھی کہ سفیان دا نام آیا ہے رون لگ گئے. ساتھیاں چوٹھے رب دے گھر دے اندر داخل ہو گئے. کہن لگے اللہ تو جاننا ہے دین پڑھنا ہے. لوگ کہن گے آ ویکھو دین دا امام منگدا پھردا ہے, آ ویکھو فلاں مسجد دے امام صاحب منگدے پھردے نے, فلاں مسجد دے امام صاحب لوگاں دے حقاں وچ دعا کروا کے پیسے منگدے پھردے نے. سفیان بن حسن البصری رحمت اللہ علیہ کہندے اللہ دین پڑھنا ہے تو جاندا ہے منگدے تے کوئی نہیں. اللہ کدی کسے کو منگیا بھی نہیں, انج ہاتھ بھی نہیں پھیلایا. اللہ کی کراں تے کدھر جاواں, اللہ تیرا در ڈٹ
منگن تو روک سکنا ہے۔ اے جے دین والے نہیں ہوندے منگدے پھردے نے، لوگاں مگر ٹرے پھردے نے، دعاواں وچ رو رو دعاواں کردے نے، فلانا بیمار شفا دے دے، فلاں انجے، اے مولویاں دا کردار نہیں، دین والیاں دا کردار نہیں۔ آئیے سفیان ثوری رحمت اللہ علیہ رات ساری رب دے گھر دے اندر روندے رہے، رب نال کالا ملاندے رہے، فجر دی نماز پڑھی، ساتھیاں دے کولوں چلے گئے، ساتھی کہن لگے سفیان اٹھ ہن ویکھ منگنا ہے، تیری واری ہے۔ سفیان کہندے رک جو اکھاں اندراں سنے، یا اللہ روٹی دا ٹائم ہوئے تے کوئی معجزہ ہی ہو جائے، اللہ کھانے دا ٹائم ہوئے کوئی معجزہ ہی ہو جائے، اللہ دل نہیں کردا تینوں چھڈ کے لوگاں کے ہاتھ پھلاواں، اللہ دل نہیں کردا تینوں چھڈ کے مریا کے ہاتھ پھلاواں، اللہ دل نہیں کردا تینا بے وفائیاں کر کے مخلوق اگے میں ذلیل ہوا ہے۔ جناب اسی طرح ہی سورج نکل آیا ہے، جدو سورج نکلیا دروازہ کھڑکیا ہے، امام ذہبی رحمت اللہ علیہ فرماندے نے جدو دروازہ کھڑکیا ہے، سفیان جناب بیٹھے رو رہے نے، ایک بندے دروازہ کھولیا ہے، انہیں کہا کنے بندے، انہیں کہا 9 بندے، انہیں کہا تواڈے اندر کوئی سفیان نامی بندہ ہے وے، سفیان البصری تواڈے اندر موجود ہے، فرمایا آ بیٹھا ہی کلا اج منگن دی واری لگی ہے، اج بیٹھا روئی جا رہا ہے، انہیں تھیلا پھڑیا جا کے ملے ہے، کہن لگا 100 دیناری اینو رکھ لے، مینو بھیجے مصر دے بادشاہ نے، بادشاہ نو خواب آئی ہے، بادشاہ ستا پیائی کسے نیلے دی ٹوک لگائی ہے، اچھے وکھی اندر فرمایا بادشاہ وہاں ستا پیا ہے، ادھر رب دا غلام رب نہ کلام ملائی کھلوتائی ہے، رب نہ کانا ملائی کھلوتائی ہے، پکھائی 50 راشن 100 دینار دی تھیلی دی تھی، مل کے کہن لگا بادشاہ نے آکھیا قبول کریا جے ہے، اگے تو بھی میں تہاڈا خیال کرانگا ہے، بندہ چلا گیا ہے۔ سفیان ثوری رحمت اللہ نے کہندے نے میں سجدے اندر پہ گیا، میں سجدے اندر پہ گیا کہ اللہ تیرا وعدہ جھوٹا نہیں ہو سکتا، رب دے وعدے جھوٹے ہو سکتے نہیں۔ لکم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم۔ میرا رب جناب وعدے جھوٹے نہیں کردا ہے، رو رب گے رب تیریاں فرادیاں سنے گا ہے، رو رب گے رب تیریاں دعاواں سنے گا ہے، رو رب گے رب تیریاں بیماریاں دور کرے گا ہے، رو رب گے رب تینوں رزق دے خزانے دے گا ہے۔ آئے جناب اللہ پاک نے فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ رب خیال کر دے بندیاں دا بندے رب نال تعلق بنان دے کیتے وعدے وفا کر سی اللہ، تیرے آنسواں دی حیا کر سی اللہ، بہانسو رب لے گے کیتے وعدے جو وفا کر سی اللہ، تیرے آنسواں دی حیا کر سی اللہ۔ جڑے یاری سونے رب نال لگا گئے رب دی قسم او دنیا تے چھا گئے، جڑے یاری سونے رب نال لگا گئے رب دی قسم او دنیا تے چھا گئے، عزتاں تے شاناں عطا کر سی اللہ، کیتے جو وعدے وفا کر سی اللہ۔ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ آئیے جناب میں آخری بات کر کے جناب اپنی بات نو مکمل کرنا چاہنا ہے۔ ماواں بہناں بھی جناب جمعہ پڑھن واسطے آئیاں ہیں، میں انہاں نو بھی اج دا پیغام دینا چاہنا ہے۔ آؤ میں ایک ماں دا تذکرہ کرنا چاہنا ہے جنہاں دی وفات بھی ماہ رمضان دے اندر ہوئی ہے، سارا رمضان انہاں دی وفات ہوئی ہے۔ میں ایسی
ماں کا تذکرہ کرنا چاہنا جہاں نام خاتون اول اور دنیا کے نام دے لوگوں ساڑیاں ماواں دے سراں تے جناب دوپٹے نے کپڑے دے اے ساروں تے دوپٹا سورت نور دا ہے آئیے جناب پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ کا طریقہ کار ہے کہ سفر اتے جاندے قرہ ڈال دے کیونکہ ازواج متاخرہ زیادہ نے امہات المومنین زیادہ نے 9 تے 11 بیویاں نبی علیہ السلام دیا مومنہ دیا جناب ماما نے آپ قرہ ڈال دے کہ اج میرے نال کنے جانا ہے آپ نے قرہ ڈالے آتے نام نکلے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ جی تیری بندی لیٹی ہے ایدی قبر نو جنت دا باغ بنا دے اللہ دی قبر تے اپنی رحمتاں دا نزول فرما دے جناب قرآن نکل آیا ہے تیار ہوئیاں نے نبی علیہ السلام دے نال جناب غزوہ مستغرق واسطے نکلیاں نے جناب نبی علیہ السلام دے نال جا رہی نے سفر دے اندر سواری اتے جناب ایک ڈولی جی بنائی ہے جن اندر ماں جی عائشہ سوار ہوندیاں نے صحابہ اکرام اٹھان دے سواری اتے سوار کر دیں دے اونٹ اتے جناب رکھ دیں دے سفر جاری ہو جاندہ ہے جناب اسی طرح جناب غزوے تو واپس آندے ہیں ایک جگہ اتے پڑاؤ کیتا ہے اے جناب ڈولی زمین اتے رکھی ہے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے صحیح البخاری ہے فرمایا میں نو قضائے حاجت دا میں جناب قضائے حاجت واسے میں جناب دور چلے گئی قضائے حاجت تو فارغ ہو کے جنہوں میں خیمے اندر پہنچی میں ہار ویکھیا تے میرے گال اندر ہار کوئی نہیں ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے میں اپنی بہن دا ہار منگیا سی اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ دا ہے اور دنیا ہی کہنا دے لوگوں اتھوں پتہ کی چلے ہیں عورتاں ایک دوسرے کو چیز مانگ کے استعمال بھی کر سکتیاں نے ایک دوسرے نو چیز دے بھی سکتیاں نے آئیے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے میں پریشان ہو گئی میں کیا اتھے ہی ہار ہوئے گا ہے جس جگہ تم میں آئی ہیں کہنی میں چلے گئی ہار ڈھونڈن واسطے ہے ادھر نبی علیہ السلام نے حکم دیتا قافلہ تیار ہویا تے روانہ ہو گیا ہے صحابہ اکرام نے ڈولی ٹھائی ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے میں ویسے بھی عمر اندر چھوٹی سا جسم بھی بڑا پتلا سی تے وزن بھی کوئی نہیں سی قافلہ چلا گیا ہے میں ہار لب دیا ہے اپنی جگہ اتے پہنچی دے جناب قافلہ ٹر گیا ہے میں چادر لئی تے زمین اتے لیٹ گئے کیونکہ نبی علیہ السلام نے صحابی نے صفان بن صفان رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے ڈیوٹی لگائی ہے کہ جدوں بھی جناب تسی پچھو آنا ہے قافلے دیا جڑیاں چیزاں رہ جان گیا ہے انہوں نے اٹھا کے لے کے آنا ہے صفان رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جدوں میں قافلے والی جگہ دے پہنچیا ہے ایک عورت چادر لے کے لیٹی ہے میں پہچان لیا ہے کہتے ہیں انا للہ و انا الیہ راجعون پڑھ دیا ماں جی عائشہ کھلو آ گئے ماں جی عائشہ کے دیا نے منو رب دی قسم ہے صفان نے اس علاوہ کوئی گل نہیں کی تھی اپنی سواری بٹھائی ہے میں سواری اتے سوار ہو گئی ہے انہاں مہارا پھڑیاں دے چلن دے جا رہے نے کہندے نے انا للہ و انا الیہ راجعون پڑھ دے جا رہے نے جدوں مدینے اندر پہنچے تے قافلہ مدینے اندر پہنچ گیا ہے صفان سیدہ عائشہ نو لے کے مدینے اندر پہنچے نے ان منافقاں دیاں زباناں کھل گئیاں نے عبداللہ بن ابی بے ایمان دی زبان کھل گئی ہے قافلہ پہلا آ گیا تے عائشہ پیچھے کیوں نہ گئی ہے صفان کیوں لے کے آئے انہیں بکواس کی دی ہے انہیں جناب اور بھی منافقین منا لے اے اندر جناب صحابہ اکرام بھی جناب شریک ہو گئے پتہ نہ چلے شر سی اللہ پاک دے کولوں پناہ منگنی چاہیے ہے کوئی صحابہ اکرام نہیں جناب ہے منافقین دی چھالا اندر آ گئے انہاں بھی گلاں کیتیاں ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے میں گھر دے اندر گئی تے مینوں بخار ہو گیا ہے پہلا سفر ختم ہوندا سی تے نبی علیہ السلام آندے سن عائشہ طبیعت کیسی ہے طبیعت دے بارے سوال کر دے اج نبی علیہ السلام نہیں آئے ایک دن گزر گیا 2 گزر گئے 8 دن گزر گئے
ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے میں کہ اللہ پاک دے پیغمبر پتہ نہیں ناراض ہو گئے نے کی مسئلہ بن گیا گھر کیوں نہیں آ رہے ایک دن ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ فجر تو بعد قضاء حاجت واسطے سے نکلیاں میرے نال ام مستہ رضی اللہ تعالیٰ عنہ سن مستہ دی وحدہ ہے کہندیاں قضاء حاجت واسطے سے جا رہی ہیں ام مستہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا کپڑا پیر دے اندر لٹ گیا تے زمین تے ڈگ پیاں کہندیاں مستہ تباہ و برباد ہو جائے تیری بربادی ہو جائے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے میں کیا ہے مستہ کیویں دیاں گلاں کر رہی ہے اے بدری صحابی ہے نبی علیہ السلام دا غلام ہے نام بد ہوا دے اللہ پاک نے جنتی بنایا ہے مستہ کہن لگی عائشہ تینوں نہیں پتا تم بھولے ہی رہنا ساری زندگی ہے اینو ساری گل بات سنائی کہن جائیں گلاں باتاں چلیاں نے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہنیاں نے بخار پہلا ہوئی سی تے بخار تیز ہو گیا میں گھر دے اندر آئی پوری کہنا دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے میں پیغام بھیجے ہیں میں اپنے باپ دے گھر جانا چاہنی ہے آپ نے فرمایا چلی جا پہلو میں اجازت مانگ دی سی تے آپ کہنے سی کوئی ضرورت نہیں ایسا کی کرنا جا گئے آج کہنے لگے چلی جا ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہنیاں نے میں اپنے گھر دے اندر گئی تے میری ماں پہ قرآن پڑھے نالے رب گیا سو پہ بہائے میں ملی میں کیا امی جی ادوا سے کوئی راہ کٹو باپ آ گیا صدیق سینے نہ لایا بیٹی اسی کچھ نہیں بول سکتے اے بولن والی جگہ نہیں تھے بولنا ہے تے زمانہ دے رب نے بولنا ہے ایسا اسی نہیں بول سکتے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نے کہنیاں نے میں ٹھا کر کے جناب چار پائی اٹھے ڈگ پئے میں کیا اس تو بعد سہارا والدین ہوندے نے تے والدین نے کیا سی گل نہیں کر سکتے آئیے جناب ادھروں مسجد نبوی اندر ممبر لگائے پوری کائنات امام کہندے نے علی بول تو ہی کچھ دس علی بھی خاموش نے فرمایا عمر تو ہی کچھ دس آپ نے فرمایا صدیق تو ہی کچھ دس صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیا ٹائیاں نکل گئی رون لگ گئے یا اللہ کسے دی عزت برباد نہ ہوئے لوگاں دیاں گلاں جڑیاں نے تیر نالوں بھی زیادہ لگ دیاں نے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اے اللہ دے پیغمبر جی اجازت ہوئے تو میں گل کرائے کیونکہ اتنا آدمی یہ جرت ماندے پیغمبر اگے کون بولے آج عمر بولے نے فرمایا اللہ دے پیغمبر جی اجازت دے وہ میں کلام کرائے فرمایا عمر دس کی کہنا چاہنا ہے فرمایا اللہ دے پیغمبر جی ایسا نہ نکاح اپنی مرضی نہ کیتا ہے یا رب دی مرضی نال کیتا ہے آپ نے فرمایا نہیں نہیں عمر رب دی مرضی نال کیتا ہے رب میں نو تصویر وخائی عائشہ دی پھر میں نے کہا کیتا ہے عمر نے تلوار کڈ لئی ہے فرمایا اللہ دے پیغمبر جیڑا بھی عائشہ دے بارے بولے گا عمر دی تلوار او دی گردن تن تو جدا کر دے گی جیڑا رب تواڈے بستر تے تواڈے جسم تے مکھی نہیں بہن دیندا او بد کردار عورت کیویں جناب تواڈے بستر تے آن دے گا فیصلہ ہو گیا پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اٹھے نے ماں جی عائشہ دے گھر چلے گئے عائشہ نے اج بڑے عرصے بعد مصطفیٰ دا چہرہ ویکھیا رون لگ گئی ہے آپ نے خطبہ پڑھیا خطبہ پڑھ کے فرمایا عائشہ غلطی ہوئی ہے تے رب کولوں معافی مانگ رہا ہے عائشہ کہنی اللہ دے پیغمبر جی پورا مدینہ گلاں کردا پوری دنیا گلاں کردی پر تساں اے گل نہ کر دے ماں جی عائشہ کہن لگی امی تسی گل کرو فرمایا نا پتر پیغمبراں نال کون گل کردا ہے عائشہ نکلیاں دوسرے کمرے اندر گئیاں کی کہندیاں نے ان جناب فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون اللہ میرا تے صبر ہی ہے ادھروں جناب نبی علیہ السلام جڑی چار پائی اتے بیٹھے نے اے اندروں آواز آنا شروع ہو گئی
گئی، اللہ پاک نے وہی نازل کر چھڑی ہے۔ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہنیاں نے وہی مکمل ہوئے، آپ نے فرمایا عائشہ تینوں مبارک ہوئے میرے قریب آ۔ عائشہ کہنی سونیا ہون نہیں، اے تے میرے رب مدداں کیتیاں ہون گیاں، کی آکھیا ہی میرے رب نے؟ فرمایا ان الذین جاؤ بالافک عصبۃ منکم لا تحسبوه، میرے رب نے اعلان کیتا عائشہ پاک ھذا بہتان عظیم، سونے عائشہ پاک۔ عائشہ کہنے لگی اے ابراہیم دے پتر جی تساں مینوں نہیں منیا، ہن میرے رب منا چھڈیا ہے۔ ہن کنے منا چھڈیا ہے؟ میرے رب نے منا چھڈیا ہے۔ فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ رویا کر اپنے رب اگے، میرا رب تیرا رونا ضائع نہیں کرے گا۔ میرے رب نے آکھیا ہے جڑا میرے کے آنسو بہائے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون۔ رب نے کیا جڑا میرے اگے روے میں کبھی مخلوق اگے انہوں رون دندا نہیں۔ اللہ پاک سانو رب اگے رون دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔